بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ، آپ کھڑے سن، بابا فرید سرکار کھڑے سن۔ بھائی، تسی گل کر لو تے فیر گل میں فیر سناں گا، جے تہاڈی توجہ میرے ول ہووے تے۔ بابا فرید کھڑے سن تے مدرسے دے بچیاں نے نا سر تے مٹکے رکھے تے پانی بھرن پئے جان، پانی بھرن پئے جان۔ بابا فرید الدین گنج شکر فرماندے نیں، بچیاں، اورے آؤ نا، کدھر جاندے پئے او؟ انہاں آکھیا، جی پانی بھرن جاندے پئے آں۔ اوتھے بالکل، اوتھے وی کھوہ کول ای سی۔ تے بابا فرید فرماندے نیں، ایتھوں بھر لو۔ آہندے نیں، جی ایہہ کھارا اے، جتھوں اسی لین چلے آں اوہ مٹھا اے، اوہ مٹھا اے۔ بابا فرید فرماندے نیں، پتراں او، ایتھوں ای بھر لو، ایہہ کھارا اے، چلو مٹھا اسی کر دینے آں، مٹھا اسی کر دینے آں۔ انہاں بچیاں نے مٹکے پانی دے بھرے۔ بابا فرید الدین گنج شکر، اللہ دے ولی، چشتیاں دے پیر، انہاں نے سورہ فاتحہ، الحمد شریف پڑھی، پھوک ماریا، فرمایا، پتر جاؤ لے جاؤ، پانی مٹھا ہو گیا اے، پانی مٹھا ہو گیا۔ بچے جناب مدرسے گئے، استاداں پچھیا، پتر اگے 2 گھنٹے لا کے آؤندے او، ہن 15 منٹاں چ واپس آ گئے او، پانی کتھوں آندا جی؟ انہاں آکھیا، جی آہ جیہڑا نال کھوہ اے نا مدرسے دے، ایتھوں ای بھر لیا، ایتھوں آندا اے۔ استاد آہندے نیں، پتراں، اوہ تاں کھارا پانی اے، بیمار ہو جاسو۔ انہاں آکھیا، جی اوتھے اک بابا، اک بابا، اس آکھیا، پتراں، کھوہ پانی تسی بھرو، مٹھا اسی کر چھڈاں گے۔ ہن استاد جیہڑا نا بڑا سیانا، آہندا اے، پتراں، اس کجھ اتے شے پڑھی اے؟ آہندے نیں، ہاں جی استاد جی، انہاں الحمد شریف پڑھی اے، انہاں تاں الحمد شریف پڑھی اے۔ استاداں نے پانی پیتا، آہندے نیں، ہاں پتر، پانی تاں واقعی مٹھے۔ سارے مٹکیاں دے وچوں پانی پیتا۔ استاد آہندا اے، بھئی پانی جیہڑا اے نا، ایہہ تاں واقعی مٹھا ہو گیا۔ انہاں آکھیا، چلو اوہ اک بندہ پڑھن والا بابا، اسی تاں مڑ سئے آں۔ اگوں ایڈا پندھ کرن دی لوڑ ای کوئی نئیں۔ پتراں، پڑھ کے اتوں پانی تسی بھر لیایا جے، فاتحہ سورت رل کے اسی پڑھاں گے تے پانی مٹھا ہو جائے گا۔ اگلا دینہہ چڑھیا، بچیاں نے مٹکے پانی دے سر تے رکھے بھرن واسطے۔ اوتھے کھوہ تے گئے تے اس ٹائم بابا کول کوئی نہ۔ انہاں بچیاں نے پانی بھریا، استاداں دی بارگاہ چ پیش کیتا، استاد جی، آہ لو پانی بھر آندا اے۔ استاد نے اک واری سورت الحمد شریف فاتحہ پڑھ کے پھوک ماریا، پانی چیک کیتا تے مٹھا۔ مڑ پڑھی۔ اس آکھیا، بالاں او، تسی تاں پڑھو چا، پتہ نئیں تہاڈی واری ہو جائے۔ اوہ ساریاں بچیاں نے وی الحمد شریف پڑھی۔ بھائی جان، مہربانی۔ بچیاں نے وی پڑھی الحمد شریف۔ تری واری استاد نے پڑھ کے پھوک ماریا، پانی مٹھا۔ جلے تھک ہار کے نا استاد بہہ رہیا، آہندا، پتراں، اوہ بابا لبھ کے لیاؤ۔ ہائے ہائے۔ اوہ بابا لبھ کے لیاؤ۔ بچے نکلے جناب، انہاں لبھدے لبھدے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالیٰ علیہ نوں مدرسے لے کے آئے۔ جدوں مدرسے لے کے آئے نا، تے استاد بول کے آہندا، بابا جی، تسی سنیا کل پانی کھارے تے سورت فاتحہ پڑھ کے پھوک ماریا، مٹھا ہو گیا، مینوں تری واری میں پڑھ چھڈی اے۔ ہائے ہائے، جواب سنیا جے اللہ دے ولی دا۔ تسی نہ بولے تے اگلی گل میں مڑ کو نہیں سنانی۔ میں مائیک فیر آہ چھوہر نوں دے چھڈنا، ایہہ جانے تے تسی جانو۔ جے ایس گل تے وی تسی نہ بولے۔ استاد آہندا اے، بابا، میں 30 واری پڑھ چھڈی اے تے بچیاں وی پڑھ چھڈی اے، پانی کھارے دا کھارا اے۔ تے بابا فرید الدین بول کے فرماندے نیں، اوئے بیلیا، اوہ زبان تیری اے، ایہہ زبان فرید دی اے۔ ہائے ہائے، فرید دی زبان لیا۔ استاد آہندا اے، بابا، مڑ ایہہ مقام کتھوں ملے؟ انہاں گل وی فیر ایہہ کیتی، جسے چاہا در پہ بلا لیا، جسے چاہا اپنا بنا لیا، یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، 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 دینے والا ہے سچا ہمارا نبی اللہ۔ اچھا سنو، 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 سنو۔